تسی دنیا دار ہو، تہاڈی گل کرن لگا، تساں داڑھی نہیں رکھی، تساں دستار نہیں بننی، تہانوں نہیں پتا کہ بد مذہب بسترے چک کے کاروائی کی کر رہے ہیں، یہ سانوں پتا ہے۔ وہ کتاباں لوکاں نوں پڑھا کے کی آندے نے تہانوں تے نہیں پتا، تہاڈے ڈیرے تے کپریا ٹر جائے تساں کہنا مولوی صاحب اے بھی مسلمان نے، اے بھی مسلمان نے، یہ تو تہانوں جی تساں پھڑ کے سینے نال سینہ لا کے علی حجویری دی محبت دی پھوک مارنی ہے نا، تے حضرت قبلہ امیر المجاہدین دی جرت تے جہاد دا جذبہ جی دو سب دسنا ہے نا، تساں گنے چشتی صاحب کو گل اندر دی دسو، میں اندر دی گل دسن لگا، میں گیا سنو ذرا، ملا ملوانی اپنی کتاباں وچ لکھیا ہے، مولوی اپنی کتاباں وچ لکھیا ہے، نماز وچ نبی دا خیال آ جائے تے بیل کے دنالو زیادہ پورا ہے، بیل کے دنالو زیادہ پورا ہے، ملا ملوانی آندے نے تے کھڑی دا تاجدار رومی کشمیر آندے نے، اے ملا جی ونڈ وی اپنی اپنی، پسند وی اپنی اپنی، تانوں کھوتا پسند ہے، سانوں حسین دا نانا پسند ہے، اینا دے ہاتھ چکے جاندے تے میں بڑا ہی موج وچ ہونا سی، سبحان اللہ، ذرا تے گرامی توجہ جی آ جائے، بڑی قابل غور، ملا ملوانی آندے نے نماز وچ نبی دا خیال پہل کے دے نالوں زیادہ پورا ہے، کھڑی دے تاجدار نے آکھیا اے ملا جی ونڈ وی اپنی اپنی، پسند وی اپنی اپنی، تسی پہل کے دے تے مری جاؤ، اسی ممتاز قادری بن گئے، علم دین بن گئے، اسی غازی عبدالقیوم بن گئے، مصطفیٰ نموس تے جانا قربان کری جانے ہاں، کھڑی دے تاجدار نے گل مک دی مکائی ہے، حضرات گرامی توجہ دی آ جائے، کھڑی دے تاجدار نے خوب فرمایا ہے، آپ فرماندے نے جو کوئی جس دا اے عاشق ہاں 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 او گلی اسدی کردا، سو سمکری بہانے کریں گے عمر نے اسے دے مریدا، حضرات گرامی توجہ دی، آج میرے کریم نبی نے فرمایا اے صحابہ اے تو ہی سبا درست کرو، نماز مکمل کر لو، نماز ٹوٹی بھی نہیں، نماز چھٹی بھی نہیں، میری تقریر دا کوئی جملہ یاد نہ رکھیا جائے، صبح دن چڑھے بچیاں نو کہاں گا، گلیاں بازاراں وچ شور ڈالیا جائے، نوجواناں نو آکھاں گا دکاناں تے تذکرے کریا جائے، بزرگاں نو آکھاں گا گھراں وچ تذکرے کریا جائے، بس اینا جملہ پڑھی جایا جائے، نماز ٹوٹی بھی نہیں، نماز چھٹی بھی نہیں، نماز مکی بھی نہیں، نماز بھی جاری رہی ہے، دیدار مصطفیٰ بھی ہوتا رہا، اللہ تعالی سلامت رکھے، سنیو وستے رہو تہانوں کدی کمی نہ آوے، ہے سیدنا صدیق اکبر، سارے صحابہ نے مگر نیتی، حضرت پاک علی مگر نیتی،